السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون مولا بڑا غفور الرحیم ہے تو، مولا بڑا غفور الرحیم ہے تو، رحم کر دے ذرا نا اکنائیں، اسی نافرمانیاں تیریاں کر دے،
پر تو رحمت دی نظر یہ تک نہ آئے اسی عیب کر دے پاویں تھک جائے پر تو بخشتا مول نہ تھکنا ہے اسی عیب کر دے پاویں تھک جائے پر تو بخشتا مول نہ تھکنا ہے امت نبی دی تو سمجھ کرے الفت امت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی تو کرے الفت ورنہ جو چاہے سو کر سکنا ہے جملہ قسم دی حمد و ثنا تعریف و پاکیزگی بڑائی کبریائی شہنشاہی دلائق صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے جس کے سوا کوئی عبادت دلائق نہیں حمد و ثنا تو بعد لا تعداد کروڑہ درود و سلام احمد مجتبی معصوم عن الخطا یاسین و طٰہٰ مجتبی و مرتضی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وآل بیتہ وسلم کی ذات گرامی واسطے جیو جیا اللہ ذوالجلال نے کائنات دے وچ کوئی دوسرا بنایا ہی نہیں ہے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد میرے دوستوں بزرگوں نوجوان ساتھیوں باعزت معززات موقرات میری اسلامی روحانی ماؤں بہنوں اور بیٹیوں آج دا اے خطبہ اے جمعۃ المبارک اللہ الرحمن دی مقدس کتاب قرآن حکیم دے پہلے سپارے تے دوسری سورہ بقرہ دا دوسرا ہی رکوع شروع ہو رہے ہیں آیت نمبر 8 تو لے کے ان اللہ علی کل شیء قدیر تک اے سارا رکوع بھی ابھی آیت تک اللہ نے منافقاں دا ذکر کیتا جڑا کہ میں گزشتہ جمعۃ المبارک دے وچ بیان کر چکیا یہ اگلیاں آیتاں بھی ان کی تفسیر ہی نے تو آج انشاءاللہ دوسرا رکوع شروع کیتا ہے ان دے وچ اللہ ذوالجلال نے کائنات دے انساناں نو مخاطب ہو کے ارشاد فرمایا کہ تسی عبادت کرو ویسے بھی حضرات انسان ٹوپی لیندا ہے تے اس ٹوپی لون دا مقصد ہوندا ہے ٹریکٹر لیندا ہے
ਉਹਦਾ ਵੀ ਇੱਕ ਮਕਸਦ ਹੁੰਦਾ ਹੈ। ਦੁਕਾਨ ਬਣਾਉਂਦਾ ਹੈ, ਚਲਾਉਂਦਾ ਹੈ, ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਵੀ ਉਹਦਾ ਇੱਕ ਮਕਸਦ ਹੁੰਦਾ ਹੈ। दुनिया का ये निजाम है, जो भी कोई काम करता है, कोई चीज खरीदता है, सेल करता है, हत्ता के निकाह करता है, शादी करता है, उनके पीछे भी कोई ना कोई मकसद होता है। बेमकसदी कोई चीज नहीं। मायने ही अल्लाह ने हजरत आदम अलैहिस्सलाम को बनाया, उसकी ज़ुर्रियत को इस जमीन के उत्ते फैलाया, आबाद कीता, हजरत इंसान को पैदा कीता। ते हजरत इंसान को पैदा करन दा मालिक दा भी कोई मकसद है। इनू बगैर मकसद तो अल्लाह ने पैदा नहीं कीता। इहदा मकसद की है? इंसान दा पैदा होने दा मकसद की है? जे असी आहले खिरद वल जावांगे, अकल वाले सियाणियां वल जावांगे, टोपी वाले, गद्दी वाले, पगड़ी वाले, दुकाना वाले, उन्हां दी तरफ जावांगे ते ओ सानू इसका मकसद कुछ और ही बताणगे। ते जे असी अल्लाह दे कुरान वल जावांगे ते ओ सानू मकसद ओ बताएगा जो अल्लाह ने खुद फरमाया है। इस वास्ते करके ऐदे आदे जावन की जरूरत नहीं। कुरान को लोग पूछने आ कि अल्लाह ने हजरत इंसान नू क्यों पैदा किया है, उसका मकसद की है। तो अल्लाह का कुरान की कहता है, वमा खलक़तुल जिन्न वल इंस। अल्लाह ने कि असा जिन ते इंसान नू पैदा नहीं किया, और नहीं पैदा किया असा जिन और इंसान नू इल्ला, सिवाय इस कम दे, लियअबुदून, कि वो अल्लाह दी इबादत करन। हजरत इंसान दे मकसद का पता लग्या कि अल्लाह दे बनावन दा मकसद यह है कि ए मेरा बंदा मेरे सामने अपना सर झुकाएगा, ए मेरी पूजा करेगा, ए मेरी इबादत करेगा, ए मेरी बंदगी करेगा, ए सुपर पावर मैनू समझेगा, अला कुल्ल शैइन कदीर मैनू समझेगा, शहनशाह मैनू समझेगा, बादशाह मैनू समझेगा, कायनात दा खालिक तखलीक करने वाला मैनू समझेगा, ए दाता दस्तगीर मैनू समझेगा, ए रंज बख्श ते गंज बख्श ते खजानिया दा मालिक मैनू समझेगा, ए लजपाल ते गरीबां नू इज्जत दे नाल नवाजन वाला गरीब नवाज ए मैनू समझेगा, बंदगी इताअत इत्तबा क़याम रुकू सुजूद दे लायक ए मैनू समझेगा। ता अल्लाह ने इसनू पैदा कीता कि ए आप मखलूक बनेगा, मैनू खालिक समझेगा। बनान वाले नू मसजूद समझेगा, खुद साजिद बनेगा। तखलीक करन वाले नू माबूद समझेगा, खुद आबिद बनेगा। वमा खलक़तुल जिन्न वल इंसा इल्ला लियअबुदून। असा जिन ते इंसान नू अपनी इबादत तो इलावा और किसी काम वास्ते पैदा ही नहीं किया।
یہ ہے حضرت انسان دے آمن دا مقصد۔ اور کیا تسی کیا گمان کر لیا سورہ مومنون دی آخری آیتوں افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون، کیا تسی یہ گمان کر لیا کہ اسی انسان نو عبث بیکار پیدا کیتا ہے اور انہوں کوئی پوچھن دسن علی کوئی نہیں، پھر اللہ دی طرف نہیں جائے گا، انہوں نہیں لوٹایا جائے گا۔ اسا انسان نو عبث بیکار پیدا کیتا نہیں، سواست کر کے شاعر نے خوب کہا ہے، یا الہی خم رہے یہ میرا سر تیری دہلیز پر، جیڑا پیدا کرن والا خالق ہے اس کا شکریہ ادا کرنا مخلوق دے ذمے ہے، جو بناون والا معبود ہے اس دی عبادت کرنا انسان تے فرض ہے۔ پیارے بھائیو، اس مقام تے اللہ ذوالجلال نے تد ارشاد فرمایا، یا ایھا الناس، اے لوگو، اللہ نے اے دے اندر چھوٹیاں نو نہیں آکھیا تے وڈیاں نو نہیں آکھیا، اللہ نے کالیاں گوریاں نو نہیں آکھیا، عربیاں اجمیاں دی کوئی اللہ پاک نے تشخیص نہیں کیتی، اندے وچ اللہ ذوالجلال نے پیراں نو نہیں آکھیا، فقیراں نو نہیں آکھیا، امیراں نو نہیں آکھیا، غریباں نو نہیں آکھیا، کوئی اللہ نے ونڈ نہیں کیتی، پڑھے لکھے علیحدہ ہو جاؤ تے ان پڑھ علیحدہ ہو جاؤ، ڈگری ہولڈر الگ ہو جاؤ تے ان پڑھ الگ ہو جاؤ، نہیں، اللہ ذوالجلال نے کل کائنات تے انساناں نو مخاطب ہو کے فرمایا، یا ایھا الناس، اے لوگو، اعبدو، تسی عبادت کرو، اللہ جی کندی عبادت کریے، اللہ وڈیاں دے اگے سجدے کریے، اللہ ماں پیو دے سجدے کریے، اللہ بہناں بھراواں نو سجدہ کریے، اللہ اسی کسے وڈیرے دی عبادت کریے، اللہ فرماتے نہیں اعبدو، تسی عبادت کرو ربکم، جو تہاڈا رب ہے، جڑا تہاڈا رب ہے ان دی عبادت کرو، جڑا تہاڈا داتا ہے اس دی عبادت کرو، جڑا تہاڈا پروردگار ہے اس دی عبادت کرو، جڑا تہاڈا ضروریات زندگی دا خیال رکھن والا ہے، تہاڈے واسطے دھوپ چھاں دا انتظام کرتا ہے، تہاڈے واسطے ہوا فضا دا انتظام کرتا ہے، تہاڈے واسطے خوراک دا انتظام کرتا ہے، تہاڈے واسطے لباس دا انتظام کرتا ہے، اس نو رب آکھ دے لے، اس دی عبادت کرو۔ اگر کائنات دے اندر اللہ دی ذات تو علاوہ کوئی ایسی ذات ہے جنہیں تہاڈے واسطے کوئی ٹکڑا زمین دا بنایا ہوئے، بے شک اس دی عبادت کرو۔ اگر اللہ تو علاوہ کائنات دے اندر کوئی اس طرح دا ہے جنہیں تہاڈے فائدے دے واسطے الگ آسمان دی چادر تان دیتی ہوئے، اس دی عبادت کر لو۔ اگر اللہ دی ذات تو علاوہ کائنات دے اندر کوئی اس طرح دی شخصیت ہے جس نے فضا پیدا کیتی ہوئے، ہوا پیدا کیتی ہوئے، اس دی عبادت کر لو۔ اگر کوئی نہیں ہے تو پھر سن لو لا الہ الا اللہ، پھر کہنے دیو تو
دیتا ہے سب کو، تو داتا ہے سب کا، اے خدایا تو دیتا ہے سب کو، تو داتا ہے سب کا، اے خدایا۔ ہے کوئی جس نے زمین بنائی ہوئے؟ ہے کوئی جڑا مٹی دے وچوں تواڈے واسطے خوراک دا انتظام کردا ہوئے؟ ہے کوئی جڑا سانس واسطے تانوں آکسیجن میسر کردا ہوئے ٹنا دے حساب دے نال؟ ہے کوئی جڑا پیاس بجھان واسطے پانی پیدا کر لیندا ہوئے؟ ہے کوئی تواڈے رہن واسطے جن نے مسکن زمین بنایا ہوئے؟ ہے کوئی؟ نہیں ہے، واللہ نہیں ہے۔ جس طرح کوئی نہیں ہے، پھر اس طرح سجدے دے لائق بھی اللہ دی ذات تو علاوہ کوئی نہیں ہے۔ نبیوں نے توحید سکھائی ہم کو، اپنا جسم پتھروں سے زخمی کرا کر۔ نبیوں نے توحید سکھلائی ہم کو، اپنا جسم پتھروں سے زخمی کرا کر۔ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ در مصطفیٰ پہ جو آتا ہے یارو، وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے۔ یا ایھا الناس، اے لوگو، اعبدو، عبادت کرو، ربکم، اپنے رب دی۔ تے تہاڈا رب ہے کون؟ مت بھلیکھیاں وچ مارے جاؤ، اگے آیت نے خود ہی تشریح کیتی ہے۔ الذی خلقکم، او تہاڈا رب ہے جن نے تانوں پیدا کیتا ہے۔ کون ہے تہاڈا رب؟ جن نے تانوں پیدا کیتا ہے۔ کون ہے تہاڈا داتا؟ جن نے تانوں پیدا کیتا ہے۔ جڑا خود پیدا ہوئے او داتا ہو سکدا نہیں ہو سکتا۔ جڑا خود پیدا ہوئے وہ داتا نہیں ہو سکتا۔ اٹھائیے کشف المحجوب، الشیخ سید علی حجویری رحمت اللہ علیہ دی کتاب، اس نے مقدمے دے وچ علی حجویری خود لکھ دینے کہ اے علی، اے لوگ تجھے داتا کہتے ہیں۔ معلوم ہویا کہ ان دی زندگی میں چی مرید انہوں داتا آکھ دے، ہاں تائیں تو نہ لکھے ہے نا، اگر پچھے آکھ دے ہوندے تے او تو نہ لکھ دے۔ اور معلوم ہوندہ ہے کہ انہوں لوگ داتا آکھ دے ہیں تو وہ اس لفظ کو پسند نہیں کرتے ہیں اپنے واسطے، وہ لوگاں نو منع کرتے ہیں۔ اے علی، اپنے آپ نو اے علی، کیونکہ انہاں دا نام ہے علی حجویری رحمت اللہ علیہ، بہت بڑے اللہ دے ولی ہوئے نے۔ اللہ سانو ولیاں دا احترام کرنے والا بنا ہے۔ اللہ انہاں دے مقام سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت انہاں دی شان دے وچ غلو کر کے اللہ دے مقابلے دے وچ بٹھان دی گندی عادت دے کولوں محفوظ رکھے۔ اللہ اکبر۔ لکھ دینے، اے علی، لوگ تجھے داتا سمجھتے ہیں، داتا کہتے ہیں، حالانکہ تیرے پاس تو گندم کا ایک دانہ بھی نہیں، اور نہ ہی وہ بنانے کا اختیار ہے۔ ان کو چاہیے کہ یہ خالق کے علاوہ کسی اور کو داتا نہ کہیں۔ یہ جملے لکھ کے بزرگ تے پاک ہو گئے، بچ گئے۔ قیامت دا دن ہوئے گا نا، اللہ اٹھائے گا، اللہ اکبر،
اللہ اٹھائے گا، اللہ حضرت عیسیٰ علیہ السلام نو فرمائے گا او عیسیٰ جی اللہ جی انہاں لوگاں نو تسی آکھیا سی کہ میں اللہ دا پتر ہاں جڑے تانوں بعد وچ ابن اللہ کہندے رہن۔ حضرت عیسیٰ فرماتے ہیں اللہ میں اس معاملے تو بری ہاں، میں انہاں نو کوئی نہیں آکھیا، میں تے تہاڈی توحید خالص دسی۔ ایویں اللہ ذوالجلال ہر اس بندے نو ہر اس چیز نو جس دی پوجا کیتی جاندی ہے اٹھا کے قیامت والے دے پوچھے گا کیا تسی انہاں نو اپنی عبادت دا آکھیا سی؟ سارے انکار کرن گے۔ اوویں علی اجمیری کول بھی پوچھیا جائے گا کہ تسی خود لوگاں نو آکھیا سی کہ مینوں داتا آکھو، میرا یقین ہے موقع نہیں ہو کہن گے کہ اللہ میں تے اپنی کتاب وچ بھی لکھ کے آ گیا کہ مینوں داتا نہ آکھو۔ انہاں آپے ہی کیتا ہے، انہاں آپے کیتا ہے۔ میرے بھائیوں اے اللہ دیاں صفتاں مخلوق وچ نہیں پانیاں چاہیدیاں۔ اللہ اکبر، ایہو شرک ہے۔ اس چیز نو مٹان واسطے 1,24,000 تو زیادہ پیغمبر اللہ نے دنیا تے نازل فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ عرض کر رہے اسی اللہ فرماتے نے اعبدوا ربکم، تسی عبادت کرو اپنے رب دی، تے تہاڈا رب ہے کیڑا؟ فرمایا الذی خلقکم، او تہاڈا رب ہے، او تہاڈا داتا ہے جن نے تانوں پیدا کیتا۔ ہن بندے دے ذہن میں جاندا ہے پیدا تو مینوں میرے ماں پیو کیتا ہے، مڑو رب ہو گیا کیوں جی؟ ماں باپ وچ ہی بندہ پیدا ہویا ہے۔ اللہ فرماتے نے بھلیکھے کڈ دینے آ والذین من قبلکم، او اللہ ہے تہاڈا، او رب ہے تہاڈا جن نے تانوں بھی پیدا کیتا تے جنہاں دے بارے تہاڈا گمان چاہ رہے ہے۔ والذین من قبلکم، انہاں لوگاں نوں بھی پیدا کیتا جڑے تہاڈے تو پہلا آئے نے۔ تہاڈے ماں باپ نوں بھی جن نے پیدا کیتا اون دی تسی کرو عبادت، اون دی کرو بندگی، تے اللہ بندگی کرا گے تے کی ہوئے گا؟ لعلکم تتقون، تسی اللہ دی عبادت کرو گے تے کی بن جاؤ گے؟ تسی متقی بن جاؤ گے، پرہیزگار بن جاؤ گے۔ معلوم ہویا نماز پڑھن دے نال بندہ پرہیزگار بندا ہے، نماز پڑھن دے نال بندہ متقی بندا ہے، عبادت کرن دے نال بندہ متقی بندا ہے، پرہیزگار بندا ہے۔ عبادت کرن دے نال بندے دے دل دے اندر اللہ دا خوف تے اللہ دی محبت پیدا ہوندی ہے، اللہ رب العزت دا دیدار کرن دا شوق پیدا ہوندا ہے، بندے دا دل اللہ دی بارگاہ وچ جھک جاندا ہے۔ اللہ اکبر، بندہ متقی بن جاندا ہے۔ یاد رکھو عبادت دیاں کتنیاں قسماں نے؟ عبادت دیاں 3 قسماں نے۔ عبادت کنی قسم تے مشتمل ہے؟ یاد رکھیے عبادت یہ کنیاں قسماں؟ 3۔ کہیں دسیا سانو؟ اللہ دے پاک پیغمبر نے، جناب محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وسلم کدن دسیا اودن دسیا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ جب سونے نے معراج کی تھی، پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، سدرۃ المنتہا تو اگے اللہ دی بارگاہ وچ پہنچے، اللہ دے نال ہم کلام ہوئے۔ کی ہویا؟ اللہ دے نال ہم کلام ہوئے تے اللہ نے فرمایا محبوب جی کی لے کے آئے ہو؟
اس وقت محبوب نے کی فرمایا التحیات للہ والصلوات والطیبات، کہ نبی نے فرمایا التحیات للہ والصلوات والطیبات، اللہ میریاں قولی عبادتاں تیرے واسطے، اللہ میریاں فعلی عبادتاں تیرے واسطے، اللہ میریاں مالی عبادتاں تیرے واسطے۔ معلوم ہویا عبادت تین قسم دی ہے، قولی عبادت ہے، فعلی عبادت ہے، مالی عبادت ہے۔ مالی عبادت کرنی ہوئے تے کندہ دروازہ اللہ دا، قولی عبادت کرنی ہوئے تے کیڑے دروازے تے اللہ دیتے، جے فعلی عبادت کرنی ہوئے تے کندے دروازے تے اللہ دیتے۔ اللہ تو علاوہ نہ کسی دی قولی عبادت ہے، نہ فعلی عبادت ہے، نہ مالی عبادت ہے۔ قولی عبادت پکارنا ہے، ندا لگاونا ہے، تو او کندے کولوں؟ اللہ کولوں۔ تا نصیر الدین نصیر نے لکھیا ہے نا، کی لکھیا ہے؟ وہ آندہ ہے سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، اے خدایا اللہ اکبر کبیرہ۔ اللہ اللہ زبان دے نال پکارنا، زبان دے نال پوجا پاٹ کرنا، زبان دے نال عاجزی اختیار کرنی، زبان دے نال اللہ اکبر کبیرہ نداواں لانیاں، زبان دے نال دعاواں کرنیاں، ایک قولی عبادت ہے تے ایک کندے کول ہونی چاہیے اللہ واسطے، کندی عبادت ہونی چاہیے۔ مشکل جب پھنس گیا ہے تے کنوں پکارنے، ہائے ہائے ندا کنوں لگاونی ہے؟ اللہ اکبر کبیرہ، صرف اور صرف اللہ نو۔ تدے تے نماز دے اندر ہر رکعت دے وچ دعا نے ایاک نعبد و ایاک نستعین، اللہ نے تیری عبادت کرنا تو تیرے کولوں ہی مدد منگنا، عبادت بھی تیری تے مدد بھی تیری۔ اللہ اکبر کبھی۔ پھر جی جڑے بزرگ حضرات آئے نے، انہاں دا کی مقصد ہویا بھائی جی؟ انہاں نو اسی پکار نہیں سکدے، انہاں نو سور نہیں سکدے، تو پھر انہاں دا مقصد کی ہے؟ بزرگ اللہ نے بنائے نے، کیوں تسی آندے ہو؟ ایک ہی وجہ کی ہے، انہاں نو پھر کیڑے پاسے گھٹنا ہے؟ تو حضرات سن لو، بزرگ ہستیاں مرشد خانے آستانے پیر خانے اس دنیا تے وجود دے وچ آئے، او دا مقصد ہے، او مقصد اے ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ اے ولی، اے کتب ابدال، اے پیر فقیر، اے مرشد احادی اس واسطے کر کے نہیں آئے کہ انہاں دے پیراں تے سجدے کیتے جاون، انہاں دے ناں دیاں نظراں دتیاں جاون، انہاں دے ناں دیاں نیازاں دتیاں جاون، انہاں دے نظاراں تے ڈیگاں چڑھائیاں جاون، انہاں دے درباراں تے گڑھولیاں بھریاں جاون، اس مقصد واسطے نہیں آئے۔ انہاں دے آن دا مقصد ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ اللہ دے ولیاں دا اس دنیا تے آن دا مقصد ہے کہ اللہ دے بندیاں دا رابطہ اللہ نال کرا چھوڑا ہے، اے ہنیرے تے ظلمت دے وچوں کڈ کے اللہ دی توحید دے نور دی دنیا دے وچ انہاں نوں بسا چھوڑن۔
انہاں نو سیدھا راہ وکھاون واسطے آئے نے، نہ کہ اپنی بندگی کران واسطے آئے، نہ اپنی عبادت کران واسطے آئے، نہ اپنی پوجا کران واسطے آئے، نہ اللہ دی ہم مثل ہون واسطے آئے، نہ اللہ دیاں صفتاں اپنے وچ پان واسطے آئے، نہ لوگاں نو اپنے دروازے تے جھکان واسطے آئے، نہ اپنے گوڈے چمان واسطے آئے، نہ پیراں وچ سر رکھان واسطے آئے، نہ لیڈا رکھان واسطے آئے، نہ یہ لوگاں نو اپنے طرف متوجہ کرن واسطے آئے، بلکہ انہاں دے آن دا مقصد اے کہ اے لوگاں نو کفر تے ظلمت تے بدعت دے ہنیرے وچوں کڈ کے اللہ دی توحید دی روشنی وچ لے جا، اور کوئی انہاں دا مقصد۔ اور پھر اس کا معاملے دے اندر انہاں نو اجر لون دی بھی ضرورت، اجرت لون دی بھی ضرورت، پیسہ لین دی بھی ضرورت، تنخواہ لین دی بھی ضرورت نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو حضرات آئیے میں عرض کر رہے سی کہ عبادتاں کتنی قسم دیاں؟ 3 قسم دیاں، قولی عبادتاں، فعلی عبادتاں، مالی عبادتاں۔ پکارنے تے کنو؟ اللہ رب العزت نو۔ پکارنا کنو؟ اللہ رب العزت نو۔ اللہ اکبر کبیرہ۔ سورنا کنو؟ اللہ رب العزت نو۔ پکارنا تے سورنا، نداواں لگانیاں نیڑیوں تے دوروں پکارنا، اے کندہ حق ہے؟ اللہ رب العزت دا۔ اس تو علاوہ کسے دے اگے ہاتھ اٹھا سکدے نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ کسے اور نو لجپال، کسے اور نو شرما رکھن والا، کسے اور نو عزت عطا کرن والا بنا سکدے نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ تو عزیزان من، فعلی عبادتہ میں کندے واسطے؟ تیری حرکت دی عبادت، دوڑ لگانا، طواف کرنا، ہاں جی، طواف کرنا، جھکنا، سیدھا کھڑے ہونا، سر خم کرنا، جن دے وچ تیرا وجود کام کرے، او عبادت بھی کندے واسطے؟ اللہ دی رضا واسطے۔ یاد رکھو بیت اللہ اللہ دا گھر ہے، اس تو علاوہ کائنات دے وچ کوئی ہستی یا گھر نہیں ہے جنہ طواف کیتا جاوے۔ اللہ دے گھر تو علاوہ کسی اور گھر دا طواف نہ ایویں نہ ڈھول نال، نہ ایویں نہ ڈھول نال، نہ دوڑ لگا کے، نہ نچ نچ کے، نہ گھنگرو پا کے۔ آج مسلمان سوچ، میری اور تیری موجودگی دے اندر قبر دا طواف نہیں ہو رہا، قبر دے دوالے پھیریاں نہیں پائیاں جا رہی، اے طواف ہے، اور اے طواف کائنات دے اندر، اس زمین دے آسمان دی چھت دے نیچے ایک ہی گھر واسطے ہے جس کا نام بیت اللہ ہے۔ اس تو علاوہ کسی اور گھر دا طواف، کسی دے ارد گرد دوڑنا، چکر لگانے عبادت سمجھ کے، ثواب سمجھ کے نہیں، شرک ہے۔ نہیں اعتبار تو جا کے دیکھ لو، نہیں ہو رہا۔ اللہ اکبر کبیرہ۔ اور انہاں نو روکنا ساری ذمہ داری نہیں، اللہ اللہ، انہاں تک پیغام پہنچانا ساری ذمہ داری نہیں ہے کنہ دی؟ وَلَتَكُنْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ۔ تو آڈے وچ ایک ایسی جماعت ہونی چاہیے جڑی لوگاں نو بھلائی دی دعوت دے وے۔ كُنْتُمْ خَيْرَ أُمَّةٍ أُخْرِجَتْ لِلنَّاسِ تَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ۔ تو آڈے وچ ایک ایسی، تو انو اللہ نے بہترین امت اس واسطے بنایا ہے کہ تسی لوگاں نو برائی تو روکتے ہو، اللہ دی گلاں دستے ہو، اللہ دی ذات تو علاوہ انہاں نو کسی اور دے نال نہیں جوڑتے ہو۔ اللہ اکبر کبیرہ۔ تو حضرات توجہ فرمائیے،
फेली इबादत भी किंदे वास्ते? अल्लाह दी जात वास्ते। ते माली इबादत जिंदे विच माल लगदा होए, भुखे नू खाना खिलाना, नंगे नू कपड़े लैके देना, जूता लैके दे देना, किसी गरीब दी खिदमत कर देना, आटा लैके दे देना, चावल लैके दे देना, लेग कर देना, अल्लाहु अकबर कबीरा, किसी नू रोजा रखवा देना, कुर्बानी दा करना। किंदा? कुर्बानी दा करना। अल्लाह दे पाक महबूब ने कुरान मजीद दे अंदर फरमाया, अल्लाह जुल जलाल ने अपनी महबूब दी जबान विचों कहलवाया, फरमाया कुल मेरे महबूब तुसी कहो, इन्ना सलाती व नुसकी व महयाया व ममाती लिल्लाह रब्बिल आलमीन। कुल ए मेरे महबूब तुसी कह दियो, इन्ना सलाती बेशक मेरा नमाज दा पढ़ना, व नुसकी और मेरा कुर्बानी दा करना, व नुसकी मेरा कुर्बानी दा करना, व महयाया मेरा जिंदगी दा गुजारना, व ममाती मेरा मौत दा प्याला पीना, लिल्लाहि रब्बिल आलमीन, एक अल्लाह वास्ते जड़ा सारी कायनात दा रब, सारे जहाना दा रब है। नबी पाक ने फरमाया मेरा नमाज दा पढ़ना किंदे वास्ते, मेरी कुर्बानी करना किंदे वास्ते। कुर्बानी असी किंदे वास्ते करने आ? अल्लाह वास्ते। कुर्बानी किंदे वास्ते? ते कुर्बानी किवें करनी है? सूद दे पैसों की कुर्बानी करनी है। हाँ जी, सूद दे पैसों की कुर्बानी कर। मैं बड़ा शरीफ हाँ, रिश्वत दे पैसों की कुर्बानी करनी है। सूद दे पैसे की कुर्बानी, रिश्वत दे पैसे की कुर्बानी, भैन दा हक खा गए, भैन दा हक खो के ते कुर्बानी, पुत्र दा आकनामा अखबार च लिखा के ते मुड़ उनदे बचे माल दी कुर्बानी। अल्लाह अकबर कबीरा। अजीज दोस्तों, आखिरी बात तवज्जो दे नाल, अल्लाह अल्लाह धियां दे पैसे हड़प करके ते कुर्बानी। हाजी, चस नहीं आ गई कुर्बानी दी? अल्लाह अकबर कबीरा। मुड़ असी मुत्तकी एडे आ, परहेजगार एडे आ, अहल तकवा असी एडे आ। अल्लाह अकबर कबीरा। मियाँ जी असी और किसी को ज़िबा भी नहीं करवानी, उन्होंने पता नहीं तरीका भी होता है कि नहीं, ज़िबा तुसी ही करनी है ते कुर्बानी रिश्वत दे पैसों की है, करवानी मियाँ को। अल्लाह अकबर कबीरा। अल्लाह अल्लाह। ओ मेरे भाइयों, इत्तकुल्लाह, डरो अल्लाह को, जियां दा हक ना खाया करो, बहना दा हक ना खाया करो, औलाद दे हक ना गसब कीता करो, औलाद दे मुआमलात दे अंदर इंसाफ कीता करो। हलाल तैयब रिज़्क जिवें ओ मालिक तुहानू हर चीज जानमन देंदा है, तुसीं मिलावटा कर लेंदे हो, उवें उहदे राह दे विच भी जानमन चीज देनी चाहिदी है, साफ ते पाक। अल्लाह अकबर। असीं छोटे छोटे हुंदे सी ते ना साडे पिंड दे नाल एक बंदा रहिंदा सी, वो करदा सी चोरियां, लोकां दे बकरे चा लैणे, बकरियां चा लैणियां, एडी एडी चोरी करदा, वड्डी मझ गां नहीं हो लेंदा हा। असीं खेडदे पै सी ते मेरे वालिद साहब भी इमामत करदे आ। इशा दे टाइम आ गया, कहंदा मियाँ जी आप बकरा ज़िबा करया है, मेरे पुराने होने ने, छेती जी ज़िबा कर दियो। अब्बे मेरे आख्या, उल्लू दे पठिया, ओए सोते वक्त
سوتے دی نماز دا ٹائم ہے تو تو نہ بکرا ذبح کر دے. صحیح صحیح دس میں سیتے کھڑا ہے آندا جی بس کدوں پٹ پٹ لیاندا تو انہیں آکھیا میں جا کے پکا لا مڑ میری تکبیر نال حلال ہو جانا. او میری تکبیر پڑھن نال انہیں حلال نہیں ہونا. اور میرے بھائیو ڈرو اللہ کو, ارادہ کرو انشاءاللہ اسی بہناں دا حق نہیں کھاواں گے, پھر قربانی ہوئے گی. اسی دیاں دا حق نہیں کھاواں گے, کواریاں دے کولوں زمین دے گٹھے نہیں لواواں گے. وہ تو تیری شادی کرنی ہے تے پھر تو ادھر چلی گئی تو ہو سکتا ہے ہاں بھی وہ تیرے پھر تیرے کو حصہ نہ منگنا ہونا ہی بس تو بس تینوں نہ بتانی لے دیواں گے بجلی والے پاس. واہ جی واہ جی واہ. 10 مسلمانہ تیری کیڑی مسلمانی ہے, 10 مسلمانہ تیری کیڑی مسلمانی ہے, دودھ وچ چھپڑیاں تو پاندا پانی ہے. اللہ اکبر کبیرہ, اے تیری مسلمانی ہے. مسجد جمعہ پڑھن آیا او دوے نو تھوڑی جی دیر ہو گئی ہے, ایک گندی جی جتی بہ کے ایمان کھڑا لیا, آ جتی تو ایمان پھیر لیا مسلمان. اللہ اور جتی تو وہ بھی اللہ دے گھر وچ. بھائیو دھیاں دا حق ادا کریں گے انشاءاللہ. انہاں کو انگوٹھے لوا کے انہاں دا حق غصب نہیں کریں گے. پھر ہے تہاڈی قربانی. پھر میرے نبی نے فرمایا جڑا بندہ قربانی کردا ہے اللہ دی رضا واسطے کردا ہے, انہوں ہر وال دے بدلے اللہ نیکیاں عطا کردا ہے. حتیٰ کہ کل قیامت دا دن ہوئے گا تے جس لئے نیکیاں دا ترازو لگے گا, جڑا تسی جانور ذبح کرتے ہو اوندا گوبر تے پیشاب بھی نیکیاں والے پاسے تول دتا جائے گا. کدن جدن بہن دا حق دیواں گے, دھی دا حق کھاواں گے نہیں. سکولے جان لگیا پتر نو 20 روپے تے دھی نو 10 روپے, بلکہ 5 لے لو نہیں یہ 10 لے لو, دوویں بنا ونڈ لویا. ہو گیا بڈھا, پتر ماریا ٹھڈا, سوٹے تے اڑکدا کدے جاواں, ایتھے آدھی دھی دے گھر جاواں. دھی نے ویکھیا بسم اللہ پڑھ کے سینے نال لایا, گھر دے وچ پلنگ بچھایا, اپنے ابا جی نو اندے تے بٹھایا, امی جی نو اٹھائے بٹھایا. اتو سورے آ گئے, انہاں دیاں وی تانے جھلے, انہاں دیاں جھڑکاں الگ کھا دیاں, سائیں دیاں گلاں الگ سنیاں. او دے باوجود بھی ماں باپ دی خدمت کی تھی. اے بھی نہیں اللہ نے فرمایا ہے میرے پیارے پیغمبر دی او عورت امتی جڑی 5 وقت نماز پڑھے, گھر دا احترام کرے, او جد قیامت دا دن آئے گا جنت دے 8 دروازے اس عورت نو پکار کے آکھن گے آجا میرے وچوں لنگ کے جنت چلی جا. اللہ اکبر. جنہاں نو 20 دیندا رہے ہو تو انہاں نو 5 دے کے دوواں بہناں تے ٹرکاندا رہے ہو, او ٹھڈے مار کے گھروں باہر پہ کٹ دینے. اے دنیا تے انجام ہے تیرا نا انصافی کرن دا, اے دنیا تے انجام ہے تیرا اللہ کولو نہ ڈرن دا. اے لوگو ڈر جاؤ اللہ کولو, اولاد دے معاملے دے اندر اللہ کولو ڈر جاؤ, برابر انصاف کیتا کرو, برابر پتر تے دین رکھیا کرو. اللہ اکبر کبیرہ. بہناں دے نال بھی حسن سلوک رکھیا کرو. اللہ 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 اللہ. ماں باپ دا بھی ادب احترام کیتا کرو. اللہ اکبر کبیرہ. انہاں ساریاں چیزاں نو پابندی دے نال اختیار کرو گے تے پھر میرے نبی نے فرمایا تسی ایک کھجور اللہ دے راہ وچ دیو گے تواڈے واسطے دوزخ نو بجھان واسطے کافی ہے. اللہ کو دعا ہے اللہ پاک سانو صحیح سنت کے مطابق قربانی کرن دی توفیق عطا فرمائے. باقی حصہ انشاءاللہ اتلے جمعہ میں چرت کریں گے اگر زندگی رہی تو. وما علینا الا البلاغ.